باہر کڈھن لگے نیں۔ ایہہ کم اگلی کلاس چ۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، صحت طبیعت ٹھیک ہو۔ بھائی کا گلا بہت زیادہ خراب ہے، آواز آپ کو بالکل ٹوٹلی چینج لگ رہی ہوگی۔ لو جی، اج میرے دوست دا برات، ٹھیک ہے، تے برات تے میں ایہہ کچھ کپڑے پائے نیں، تھلے اوہی رات والی کھیڑی ہے، صاف صوف کر کے بس، ٹھیک ہے۔ تے میں شوز پاؤنے سی شوز the, لیکن ایہہ ہے کہ مینوں لگ رہیا بھائی اوتھوں جو بھجیا بھجیا تے شوز لتھ جاندی اے اڈی، فیر میں کہیا کھیڑی پا لئیے۔ تے پر کھیڑی مینوں تنگ کر رہی اے، اک میں کہہ رہیا شوز پا لاں، سمجھ نہیں آ رہی ہن بدلدا نہیں بدلدا۔ لیکن ایہہ ہے کہ ٹائم کافی شارٹ ہو گیا، برات the time ہے سی بابا جی 1 وجے تے ایس ٹائم 2 وج کے 21 منٹ ہو گئے نیں۔ دوست دی ہنے کال آئی اے، اوہنوں گالاں پے گئیاں نیں، لیکن باقی منڈے اجے تیار نہیں سی ہو رہے۔ ہن تیار شیار ہو کے پہنچے نیں تے ہن بس اسیں نکلن لگے آں، تیاریاں چ آں۔ تے اگے ہن کی کی بندا اے، بس جا کے دسدے آں۔ 1 hour later. Okay, شکریہ۔ محمد ڈاکٹر محمد اعظم کا نکاح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سے کے ساتھ کیا۔ میں 25,000 روپے جو کہ کوئی ہر قسم قبول اے، قبول اے، قبول اے۔ لے جی، منڈا ویکھیا، پھرتی چیک کریا جی منڈے دی۔ قبول اے کہندے یار حافظ صاحب اٹھے نیں تے منڈے دیاں سمائلاں، آئے ہائے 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 ہائے۔ خوشی سے رہا نہیں جا رہا، لڑکے سے رہا نہیں جا رہا خوشی سے۔ قبول ہے حافظ صاحب کے کہنے کی دیر تھی، لڑکا بھئی ہن شرمائی جا رہیا، شرمائی جا رہیا، تے ہن لڑکے نے کہیا چلو میں مل لواں۔ وائس اوور میں اس توں کر رہیا یار، پہلے آواز جیہڑی نا، شور بہت زیادہ سی، اس وجہ توں آواز ہی سمجھ نہیں سی آ رہی۔ ایہہ دولہے دے والد صاحب نیں، اس توں بعد دولہے نوں ملیا ہلکا جیہا، میں کہیا یار صحیح نہیں، دوبارہ، دوبارہ، دوبارہ ملیے۔ لے جی، ایہہ اسیں دوبارہ گلے مل رہے آں، ہلکا جیہا، ہلکا جیہا، بس بہتا زیادہ نہیں ملنا۔ تے یہ ہمارے عثمان بھائی ہیں۔ منڈا دولہا ساڈا نوں ویاہ ہو گیا مبارک، ٹھیک ہے۔ تے ہن شادی شودی ہو گئی ہے تے عثمان بھائی، تسیں مبارکاں نہیں دتیاں منڈے نوں، انج ہی چھڈ کے جا رہے۔ میں چنگی طرح گھٹ کے جپھی پا کے مبارک دے جپھی پا کے مبارک دتی۔ لو جی، ہن ساڈیاں بس واپسی تے دولہے دے آن دے اودھر موڈ کوئی نہیں ہے۔ دولہا صاحب نکلن ڈئے، 4 گھنٹے ہو گئے نیں سانوں بیٹھیاں نوں رات دے۔ بابا جی، ایس ٹائم کی ٹائم ہو گیا؟ سانوں بابا جی 5:50 ہو گئے نیں دولہے the wait کردے، لیکن دولہا ایسا ددھ پین واسطے گیا سی، دولہا کہندا میں اودھروں باہر ہی نہیں آنا۔ دولہے صاحب دا باہر آن دا ناں نہیں لیا۔ بابا جی، اسیں کہیا ہن اسیں تریے۔ دولہے نے لگدا کہ اوہناں نے سانوں کڑی نہیں دینی بابا جی، ساڈا منڈا رکھ لیا اوہناں نے۔ حساب عثمان بھائی ایویں دا ہی ہے نا؟ ہاں جی، اوہناں نے بابا جی ساڈا منڈا رکھ لیا تے ہن اسیں منڈے نوں چھڈ کے چلے آں بابا جی۔ ہن چلیے واپسیاں، شہر جا کے ملدے آں ہن۔ میرے پٹاکے شروع ہون لگے نیں بھائی، تے ساڈے نعریاں دا کم خراب ہو گیا، عوام الرٹ کر دتی۔ لو جی، دولہے میاں نا بھرجائی نوں باہر کڈھن لگے نیں۔ ایہہ پنڈ دی کتیڑ جیہڑی نا، ایہناں نے نہیں کھلون دتا۔ ہیں؟ ایہہ بھائی نوں کر دتا سی الوداع، ٹھیک ہے بھائی۔ ہن بابا جی بھابی وی آ گئی اے تے ایہہ بھائی دے ساڈے بچپن دے یار ملے نیں سانوں، ٹھیک ہے، لاہوروں آئے نیں سپیشل۔ ہن اسیں جا رہے واپس، ساری پلٹون اے۔ ہن ملاں گے یار نوں آ کے رات نوں، اجے اک واری فوٹو شوٹو کرا لینا آپدا، سارا ماحول ہی ایسا ہو جائے اوہناں دا۔ گھر دیاں رسماں رسماں ہو جان، فیر ملدے آں آ کے بھائی نوں کہ کی صورت حال اے، فیر پچھاں گے۔ تھوڑی اسیں وی ریسٹ روسٹ کر لئیے۔ لو جی، گھر پہنچ گیا میں، دوستاں نوں بھیج دتا، ٹھیک ہے۔ بابا جی، میرے نا جتی لگ لگ کے بہت برا حال ہو گیا۔ اتوں میرے کپڑے بچیاں نے ایڈے کو گندے کر دتے نا، اوہ پیسے سٹو تے نیانے اتے آ کے چمبڑ جاندے سی تے چٹے کپڑے میرے ہو گئے کالے۔ تے میں کہیا بابا جی، میں جاواں گا گھرے، میں ویسے وی ایہناں کپڑیاں چ کمفرٹیبل نہیں ہے۔ السلام علیکم۔ ہاں جی، تے کپڑے چینج کردے آں، کپڑے چینج کر کے تے فیر میں تہاڈے نال تھوڑی دیر توں آ کے ملاں گا۔ ایس ٹائم تاں بابا جی سر وی درد دے نال بھریا پیا تے حالت وی عجیب ہوئی پئی اے۔ سب توں پہلے کپڑے شپڑے چینج کر لئیے بابا جی، مینوں جتی بہت زیادہ تنگ کر رہی اے۔ جتی چینج کریے، کپڑے چینج کریے تے فیر تھوڑی دیر تک جاواں گے، ہجے تے حالت ہی بہت عجیب ہو گیا۔ ہاں جی، تے یار چنگا ہویا کہ میں دوستاں نال پہلے اتر گیا، کیونکہ میرا سر ایس ٹائم درد نال پھٹدا پیا۔ کپڑے شپڑے میں چینج کر لئے نیں، میں کمفرٹیبل نہیں سی ایہناں چ، تھک گیا سی پئی پا پا کے۔ اتوں نا اوہ نیانیاں نے پیراں تے چڑھ چڑھ کے اوہ چٹا سوٹ سی، اوہ کالے کیتے پئے سی سارے پونچھے تے پجامہ سارا گند مند ماریا پیا سی۔ تے ہن کپڑے چینج کیتے، ہن تہاڈا بھرا بنا رہیا چاہ، کیونکہ ہن مینوں فون آیا، اجے 10 منٹ نہیں ہوئے واپس آئے اوکاڑیوں، تے ہن فیر سارا ٹبر اوکاڑے جا رہیا، ٹھیک ہے۔ تے میں کہیا بھائی تسیں جاؤ، میں ایس ٹائم کم کر رہیا، کوئی پتہ نہیں اے میرے ول آ جان، جے آ گئے تے کم ہو جائے گا خراب، نہ آن تے ایس ٹائم بہتر اے، کیونکہ میری طبیعت بہت زیادہ خراب اے۔ میں تے کہندا میں چاہ پیواں تے میں ولاگ وی ایڈٹ کرنا۔ اج دا ولاگ وی مہندی والا اجے تک لائیو نہیں ہویا، مے بی مس ہو جاوے، کیونکہ ایس ٹائم ہن ٹائم کی ہو گیا؟ اگر میں ایڈٹ وی کردا، اپلوڈ وی کردا، 7 وج کے 30 منٹ تے ہو گئے نیں اج، ٹھیک اے، 7:30 اج ہو گئے نیں۔ تے اج مہندی والا ولاگ ہن لائیو ہونا سی، مہندی والا ولاگ لائیو ہوئے گا کل، ٹھیک اے۔ مطلب اک دن دا اپنا پے گیا ناغہ اج ہفتے والے دن نا، جدن ایہہ ولاگ ریکارڈ ہو رہیا۔ تے اجے رات نوں باقی کی اپنی سرگرمی چلدی اوہ دکھاواں گے۔ ہن تے تہاڈا بھرا چاہ بنا رہیا، صرف چاہ بنا کے ایس ٹائم پہلے چاہ پینی اے، سر نوں تھوڑی دواں ریسٹ۔ تے ماں جی بابا جی ایدھر آپدے سوٹ ساٹ دھیڑ دھوڑ کے نا سارے دے سارے، پتہ نہیں کی ہن ٹانکے گانڈھے پانڈھے لائی جا رہے نیں سارے دے سارے۔ اس توں پہلے کہ میری چاہ باہر نکلے تے بےبے دے اودھروں ٹانکے ٹونکے ہلن تے بابا ٹانکے وی تے لانے پیندے نیں، نویں لیا لیا کے تھوڑا۔ ایہہ ٹانکے جیہڑے نا، ٹانکے ساڈے سمجھ نہیں آندی، ٹھیک اے۔ ہن میں جیہڑا سوٹ پایا اے، ٹھیک اے، اوہ درزی نے سیتا، اوہ سیتا ای تنگ۔ ہن بےبے 6 مہینے بعد سوٹ کھلے کردی اے، فیر تنگ، فیر تنگ، فیر تنگ۔ سانوں تھلے نوں جانا چاہیدا، ساڈے سوٹ جیہڑے تنگ ہوئی جاندے، مطلب کم خراب اے یار۔ مطلب ہن کوئی اگر کوئی ڈائٹیشن ہے تے یار کوئی اچھی جیہی ڈائٹ دسو، اسیں پتلے ہونا چاہنے آں، ٹھیک اے۔ کوئی وی اگر اچھا ڈاکٹر ہے یا کسے نے کسے ایسے کوئی اچھے ڈائٹیشن کولوں کسے نے ڈائٹ پلان لیا ہووے تے اوہ بندے لئی واقعی افیکٹڈ رہیا ہووے اوہ، ٹھیک اے، تے لازمی یار کمنٹ سیکشن چ دسنا۔ تے سانوں تاں پانی پھوکا وی جیہڑا اوہ لگدا گھیو طرح۔ کی ہوندا؟ پھوکا پانی وی سانوں تاں گھیو وانگوں لگدا۔ لو جی، چائے شائے پی کے ہم لوگ ہو گئے فری، اور ابھی میری نا آنکھیں نیند سے بھری ہوئی ہیں اور تھکاوٹ بہت زیادہ ہے، 9:30 ہو چکے ہوئے ہیں، ٹھیک ہے۔ تو جی باقی دوست چلے گئے ہوئے ہیں اوکاڑہ، میں نے ان کو کر دیا منع کہ بھائی میں ابھی نہیں جا سکتا، مجھے تھوڑے بہت کام ہے۔ ولاگ وغیرہ ایڈٹ کیا ہے بڑی مشکل سے، ٹھیک ہے۔ ابھی کچھ دیر سوتے ہیں، سو کے پھر ہوگی طبیعت فریش اور یہیں پہ ولاگ اینڈ کرتے ہیں اس کو بھی۔ یہ چھوٹے چھوٹے ولاگ بن رہے ہیں، زیادہ لمبا نہیں بن پا رہا کیونکہ مینج نہیں ہو رہی چیزیں۔ تو انشاءاللہ ملتے ہیں صبح پھر ولیمے والے ولاگ کے ساتھ۔ ویڈیو اچھی لگے تو لائک، شیئر، کمنٹ، چینل کو دبا کے سبسکرائب کرنا ہے۔ اور ماں جی ویکھو، ایہہ 5-7 سال پرانا جیہڑا سوٹ ہے نا، ایہہ صحیح کری جاندے نیں تے کہندے میں ولیمے تے پاؤنا۔ ہن لیساں جیہڑیاں نا ادھیڑی جاندے نیں، کہندے سویرے اوتھے جیہڑا نا چن برات ہونا تے لیساں نہیں۔ ایہہ تسیں میری سکول دی وردی دے نال دا رنگ کڈھ لیا۔ ہیں؟ بھائی میں کہیا چلو ایہنوں صحیح صحیح کر لواں، بھیڑے ہوئے ہوئے نیں، کھلے کر لواں۔ صحیح ہے، صحیح ہے۔ جیویں تہاڈے کول سوٹ ہی کوئی نہیں نا، اینے نویں سوٹ نیں، کوئی 30,000 نواں سوٹ ہونا، مطلب اتلی وی الماری بھری پئی، تھلڑی الماری پیٹی بھری پئی، بیڈ the bag بھری پئی، ہور پتہ نہیں کی ہے، گدیاں دے وچ وی کتے تنے ہونے، مینوں تے لگدا پیا سیلنگ چ کپڑے پائے ہونے بےبے نے۔ سمجھ نہیں آندا پیا اینا سوٹ بےبے دا، تے بےبے فیر وی پاؤندی پرانے نیں۔ تے دبا کے سبسکرائب کرنا ہے۔ انشاءاللہ ملدے آں صبح جی۔ تے ہن کیونکہ میرا گلا وی بہت زیادہ درد کر رہیا تے گلا خراب ہو گیا، پٹ پٹ کے۔ تے دیو بھرا نوں اجازتاں، اللہ دے حوالے تے بائے بائے۔